السلام علیکم۔ تے کی حال اے میرے ویراں بھراواں دا جناب؟ تے عید گزر گئی، عید عید کردے سی، عید گزر ای گئی۔ اللہ خیر کرے، خیر و عافیت دے نال، شکر اللہ پاک دا۔ تے اج جی 13 جولائی 2022 تے ایہہ ساڈے کول جناب احمد صاحب جنونی شوقین، ٹھیک اے، روزمرہ دی طرح حاضر۔ ٹھیک اے، بڑا اچھا لگا ایندا محنت کرنا، ایندا شوق دیکھ کے۔ ساڈے کول ایتھے آندا جاندا سی، فیر دل کیتا۔ پہلے دن شغلو شغلی گل بات ہوئی، جیہڑا ایہنے ووفر دے کے تے اوہ لے گیا، مگر ہن اپنا بھائی بن گیا، شوق نال آنا جانا، ٹھیک اے۔ تے میں سوچیا کہ یار کیوں نہ ایہنوں کوئی اچھا شوق کروائیے۔ ایہہ شاید ایہنوں یاد ہووے، جدوں میرے کول لے کے گیا سی نا، میں گلاں گلاں اک دن گل کہی سیگی کہ تیرا ٹیسٹ وا، ٹھیک اے، ایہہ توں ٹیسٹ پاس کر جائیں گا۔ کہندا بھائی کی مطلب ٹیسٹ اے؟ میں کہیا بس توں ایہنوں سنبھال، فیر تینوں دساں گا۔ اوہ ٹیسٹ ایندا ویکھیا کہ واقعی ایہنے کداں محنت کیتی، کس طرح لے کے آیا، ساری گل بات تہانوں اگے پچھدے آں۔ تے اج جناب جیہڑی فیمیل میں دو تن دن پہلے سیل واسطے لائی سی، جرمن شیفرڈ دے کراس دی، بلو کلر دے وچ، اکھاں بڑیاں پیاریاں، گرے آئیز دے وچ، بون سٹرکچر بڑا سوہنا فیمیل دا اور اگریسو تے ایکٹو بڑی اے۔ اوہ جناب اج ساڈے ویر احمد کول جا رہی، جنونی شوقین کول، ٹھیک اے۔ تے جنونی شوقین نوں پہلے اک بچہ دتا سیگا، ایہنے بڑی اچھی ٹیک کیئر کیتی، امپریس ہوئے اوہ توں۔ جناب ساڈا دل کیتا کہ یار ساڈے کول آندا جاندا وا، بھائی بنیا ساڈا چھوٹا، تے کیوں نا ایہنوں کوئی اچھی چیز دئیے تاکہ اچھا شوق کرے، تیار کرے۔ تے محنت جو کرنی اے، خرچہ کرنا ہیگا، ان شاء اللہ تعالیٰ اک اچھا شوق ایندا برقرار ہووے۔ تے ملواؤنے آں احمد بھائی دے نال، ٹھیک اے۔ باقی گل بات ساری احمد بھائی کول پچھدے آں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی احمد صاحب، اج تے ماشاءاللہ موسم وی بڑا پیارا اے، ویکھو نظارے، بدل، گرینری اے، جی۔ ہر شے بڑی خوبصورت اے ماشاءاللہ اج تے۔ تے جنونی شوقین دے ہتھ دے وچ آ جی اک، ٹھیک اے، جرمن شیفرڈ دے کراس دی فیمیل، بلو کلر چ، گرے آئیز دے، کیمرے نال چٹ لئیں۔ تے احمد صاحب، سب توں پہلے دسو، جس دن تسی ساڈے کول ووفر نال چینج کیتا، اوہ لے کے گئے اپنا چھوٹا بچہ، ہاں جی۔ کس طرح مطلب ہویا؟ زندگی چ پہلی دفعہ کوئی کتا رکھیا، ٹھیک اے؟ ہاں جی۔ کس طرح پہلا دن کیسا گزریا اوہدے نال؟ پہلے دن اوہنوں منجے تے پا کے اسی رکھیا۔ ہیں؟ نال پا کے منجے تے رکھیا نا اوہنوں۔ اچھا۔ دو دن، تن دن رہی نال۔ اچھا۔ فیر اوہنوں گھر چ لے گئے۔ گھر چ جا کے فیر اوہدی جگہ بنائی پنجرے جیہے چ۔ تھوڑا پچھے ہو جا، تھوڑا جیہا۔ پنجرے جیہے چ اوہدی جگہ بنائی فیر۔ اچھا۔ فیر اوتھے اوہنوں پا لیا۔ فیر اوہنوں پتہ لگا کہ اوہنوں سیریلیک بوہتا پسند آ۔ اوہنوں جدوں کھلایا، جدوں اوہنے بڑے سپیڈ نال کھادا۔ فیر اوہنوں سیریلیک کھلاؤن لگ گئے۔ نال اوہنوں دودھ تے بریڈ پاؤن لگ گئے۔ ٹھیک اے۔ تے گوشت ابال کے اوہنوں دئی دا سیگا تے بڑے مزے نال کھاندی سی ساری شیواں۔ کیسا لگا پالیا؟ بیمار ہوئی اے، بیماری دی سٹوری سنا فیر۔ اوہ جدوں بیمار ہوئی سی نا، اوہ پھیٹا پین لگ جاندا سی، مطلب ڈگن لگ جاندی سی آپے۔ تے فیر بھائی صاحب نے مینوں کہیا سیگا، ایگزینٹن سیرپ کہیا سی، فیر میں اوہ پلایا۔ اچھا، فیر ناں نہیں لینا ایہنوں، ٹھیک اے۔ ہفتہ کو میں پلایا وا۔ اچھا۔ تے فیر اوہناں تھوڑا جیہا فرق دکھیا، فیر اوہناں صحیح ہو گئی ہولی ہولی۔ صحیح اے۔ تے فیر بھائی صاحب نے مینوں آہ گفٹ کیتا، کہندا توں بڑی سوہنی سانبھ کرن ڈیا وا۔ اوہنوں میں گجھا لیا سی، سلام وی لیندی سیگی، جدوں اوہنوں کہنا بہہ جا، اوہنے بہہ جانا سی۔ تے فیر اوہنوں نالے جدوں کھانا کھلانا سی نا، اوہنوں جدوں کہہ دینا نہیں کھانا، اوہنے کھانا نہیں۔ تے جنی دیر تک اسی نہیں نا اوتھوں اٹھنا، اوہنے کھانا نہیں سیگا۔ جدوں اسی اٹھنا سی، فیر اوہنے کھانا سیگا۔ فیر بھائی صاحب نے جدوں دیکھیا نا، بڑی تربیت اوہدی کیتی آ، تے فیر بھائی صاحب نے مینوں آہ گفٹ کیتا آہ جیہڑا۔ اچھا وی احمد، آن سکرین گل ہو رہی اے، جینوئن گل دسنی، اللہ نوں حاضر ناظر جان کے، تینوں کتوری دتی، تیرے کول کوئی 1 روپیہ پیسہ کچھ لئی؟ 1 روپیہ وی نہیں لیا، بس بھرا بندی کر کے گفٹ کرتا۔ گفٹ کر دتا۔ تے ایہدی ہن خوراک وی تینوں دسنی اے، تیرے سامنے میں تاں ڈاگ فوڈ پاؤنا اے فیر۔ ہاں جی۔ توں ہی پاؤنا سی آ کے، تینوں پتہ ہوندا، اپنے ہتھیں کھاندی نوں دیکھدا سیگا۔ ہاں جی۔ ٹھیک اے۔ تے ہن ایہہ ہر شے دیکھ لئی توں، ٹھیک اے، سارا کچھ ہو گیا۔ ایہدی خوراک وی ایداں مینٹین رکھنی اے کہ ایہدے پیر اگے نالوں موٹے ہون، بریک نہ ہون۔ ٹھیک اے۔ ایہدا بون سٹرکچر ودھے، ایہدا سر ودھے، ایہدیاں اکھاں دیکھ کڈیاں گرے کلر دیاں اکھاں، چاہندے کتیاں دیاں، ایہدا کلر ہی ایہدا بہت ریئر ہیگا، ٹھیک اے۔ تے کن شن اک کھڑا کردی پئی، اوہ کر جائے گی اوہدے نے کن کھڑا کر، کناں دا مسئلہ کوئی نہیں ہیگا، پر ایہنوں گھما ذرا۔ ٹیل چنگی موٹی ٹیل ہیگی ایہدی، سوہنی بنے گی، ٹھیک اے۔ جت شت وی سوہنی ایہدے اتے آئے گی۔ تینوں چین وی ایہدی لیا کے دیواں گا۔ اج مینوں کہندا، بھائی میں تاں پٹا لینا، کتھوں لواں؟ میں کہیا، جے تینوں اسی کتی دے داں گے، چٹ گئی تینوں، تے تینوں ایہدا وی لے دیاں گے، اپنا کی کہندے، چین وی لیا دیاں گے تینوں، ٹھیک اے۔ ہاں جی۔ ایہنوں اج فیر سپرے مار دتی اے جناب، ٹھیک اے، چچڑاں واسطے۔ اوہ احمد دے سامنے ماری آ، اوہ پئی اے سپرے، ٹھیک اے۔ اوہ احمد دے سامنے سپرے ماری آ۔ تے ایہنوں ہن توں کل نواؤنا وا، ٹھیک اے۔ ہاں جی۔ شیمپو دے نال اچھے طریقے نال صاف ستھری کر کے، جدوں شیمپو کر کے گلی گلی لے آؤنی، فیر اک دفعہ سپرے مار دینی آ۔ ٹھیک۔ فیر ہفتے 10 دن بعد توں لے آندی، ایتھے آپاں سپرے مار دینی، ایہنوں چچڑ، پسو، ٹک، اپنا کسے شے توں وچوں محفوظ رہے گی، کچھ وی نہیں لگن لگا، ایداں ہی صاف ستھری رہے گی۔ جدوں نواؤنی آ تاں بس سپرے لازمی مارنی، کیونکہ جدوں نواؤنی سپرے دا اثر ختم ہو جانا۔ اگر ریگولر ویسے 6 توں 7 دن اثر رہندا سپرے دا۔ ٹھیک اے، تیرے سامنے آپاں ہن اگے ماری وی آ دوسرے نوں، بلی نوں وی ماری آ، کتی نوں وی، اوہنوں چچڑ لگ رہے سیگے، اوہ سپرے مار دتی۔ اوہ وی ہن جتھے مرضی چاہے بیٹھی رہوے نا، ہن ٹینشن کوئی نہیں ہیگی۔ چچڑ بھاویں آلے دوالے گھمدے رہن نے تے جیہڑا ایہدے نزدیک آئے گا، مر جائے گا۔ تے احمد، ویڈیو دے اخیر تے دس، اینڈ تے دس، کیسا لگ رہیا، دل نوں کیسا محسوس ہو رہیا؟ حالانکہ کل میں تینوں اک واری کہیا وی سی، میں کہیا نہیں، تینوں تاں مذاق لگے، اسیں نہیں تینوں دینی۔ اودوں کی دل چ آئی سیگی؟ اودوں میرے وڈے بھائی نے کہیا سی، "نہیں نہیں، ایداں کوئی گل نہیں، تینوں گفٹ کراں گے، ٹینشن نہ لے توں۔" عدنان بھائی نے کہیا تینوں؟ تے جدوں میں کہیا سی، اودوں دل چ کی آئی سی کہ لے دل ٹٹ گیا؟ مینوں وڈے بھائی نے جد کہہ تا سیگا کہ دینی دینی اے، فیر اوہناں نوں یقین سیگا۔ نہیں نہیں، کیوں نہیں دینی ہیگی آ۔ تے ویڈیو دے اینڈ تے چینل سبسکرائب وی کرا دے، لائک شیئر we کرا دے، تے دیکھن والے دوستاں نوں کوئی پیغام وی دے ذرا فیر اج۔ بھائی صاحب جی۔ جو تیرے دل چ ہووے، ساڈے کہن تے نہیں، جو تیرے دل چ ہووے۔ بھائی صاحب جی، ایہناں دے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو، شیئر کرو تے بیل آئیکن وی پریس کر دیو، تاکہ تہاڈی اگلیاں ویڈیو جیہڑیاں نا تہانوں آن گیاں۔ آن گیاں۔ تے تسیں وی چینل نوں دیکھیا کرو، سبسکرائب کریا کرو، انشاءاللہ تہانوں وی گفٹ کرن گے بھائی۔ انشاءاللہ تعالیٰ، اللہ خیر کرے انشاءاللہ۔ ساڈی تے کوشش ہے کہ اسیں اچھا شوق کریے تے اچھا شوق کروائیے، ٹھیک ہے، تاکہ دوستاں ویراں تک اپنا اک اچھا شوق پہنچے۔ اوہ دوست جیہڑے کہ پیسہ وی خرچ کردے آ، ٹائم we خرچ کردے آ، مگر اک اچھی چیز اوہناں نوں نہیں لبھدی، لوک جیہڑا کر جاندے، دھوکہ بازی کر جاندے۔ میں چاہنا کہ لوک اس چیز توں محفوظ رہن، اسیں لوکاں دا اک اچھا شوق کروائیے۔ ٹھیک ہے، احمد اوہ بندہ سی کہ ایہنوں کتی پھڑنی وی نہیں سی آؤندی کہ بچے نوں پھڑنا کداں، ایہنوں سکھایا سی کداں سینے تے ہتھ رکھنے، پیراں تے ہتھ رکھنے۔ میں دیکھ رہیا کہ سکھ گیا اینا کو، ماشاءاللہ کاریگر ہو گیا۔ ٹھیک ہے احمد، اللہ تیرا شوق سلامت رکھے۔ ٹھیک ہے۔ آمین۔ اج ایہنوں آپاں سیرپ ایتھوں دے کے تورنا، ایہنوں ڈی ورم کر دینا، ٹھیک ہے۔ تے 1 توں 2 دن بعد آپاں ایہدی ویکسینیشن وی کر دینی ہے، ٹھیک ہے۔ جس دن ویکسین کراں گے، اپنے بچے نوں میں پہلے لا تی، لیٹ آئی سیگی، ٹھیک ہے۔ ایہنوں ویکسین وی آپاں پراپر کرنی تاکہ ایہہ بیمار نہ ہووے۔ ایہنوں کیہڑے سیرپ دینے، سارا کجھ کرنا ہیگا، سارا کجھ میں تینوں ڈیٹیل نال دس دینا، توں لیا کے رکھ لینے پہلے ہی۔ ٹھیک ہے۔ نالوں نال ایہنوں دتے جانے تاکہ بیمار وی نہ ہووے، ایہدی گروتھ وی اچھی ہووے۔ ٹھیک۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو تے دعا کریو جنونی شوقین دا شوق سلامت رہوے تے انشاءاللہ اک اچھی فیمیل تیار ہووے، ایہدے بچے آؤن، احمد وی بچے ویچے، پیسے وی کماوے، شوق وی کرے، ٹھیک ہے، دوویں کم دے نالوں نال چلدے رہن۔ تے اوکے دوستو، اجازت دیو فیر، اللہ حافظ۔